بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 27 تاریخ ہے تے اتوار دا دن ہے، لیکن اتوار دا دن تہانوں پتہ ہے کہ جیہڑا نا گاہک نکلا ہوندا ہے، لیکن اج گرمی زیادہ ہے تے گرمی دی وجہ توں اونا زیادہ گاہک نہیں نکلا، کیونکہ جیویں نکلنا چاہیدا نا گاہک، اوویں نہیں نکلنا چاہیدا۔ تے باقی دوسری گل ہے کہ منڈی دا لوک پچھدے نیں کہ منڈی کیہڑی؟ بھئی، ایہہ لاہور والی منڈی، سب توں وڈی منڈی، بادامی باغ والی منڈی جیہڑی نا مشہور منڈی ہے، کیونکہ کئی لوک وچارے پچھدے نیں، یار، ایہہ منڈی کیہڑی دا ہے؟ منڈیاں، ایہہ گل ٹھیک ہے، ایتھے چار منڈیاں نیں، چار پنج منڈیاں نیں، ایہہ گل ٹھیک ہے تہاڈی، بجا ہے تہاڈی گل، کیونکہ اک کاہنے ہیگی، اک سنگھ پورے ہے، اک ملتان چنگی ہے، اسے طریقے تن چار جیہڑا نا منڈیاں ہن۔ تو اس کنفیوژن وچ رہندے نیں کہ واقعی ایہہ کتھوں دی جیہڑا نا کیہڑی منڈی ہے اس ٹائم۔ تے باقی اگر کسے چیز the rate the نہ تہانوں ایتھے پتہ لگے تے میرے دوسرے چینل تے چلا جاؤ، اسلم گرین لائف تے، ٹھیک ہے نا، اسلم گرین لائف تے چلے جاؤ، تہانوں انشاءاللہ اوتھے تہانوں پتہ لگ جائے گا کہ۔ السلام علیکم سر۔ وعلیکم۔ سر جی، پہلے تاں دسو نا جمواں دا کی ریٹ؟ جموں تے ہن ہو گئے نیں بھائی بارشاں نال خراب۔ 2150 روپے دا کارٹن لے کے آیا سی، 1500 دا ویچیا۔ ایہہ حالات نیں۔ تے امرود کنے دی دھڑی؟ جموں میں 2000 روپے دی ویچنا۔ تے امرود کنے دی دھڑی؟ امرود ایہہ ذرا لو کوالٹی دے 500 دھڑی نیں۔ ٹھیک ہے۔ ایہہ نیں 1000 روپے دھڑی۔ ایہہ 1000 روپے دھڑی۔ تے ایہہ جیہڑے آ وچارے پئے نیں، ایہہ پئے نیں وچارے مینگو۔ امب۔ امب، ایہہ تہانوں ملے گی 1000 روپے دی پیٹی، چونسا چٹا۔ دیکھو جی، ایہہ چھوٹا سائز ہے۔ ہاں جی، 1000 روپے۔ کئی لوک آ کے نا فیر ایہناں کول بڑے فلڈ وی ماردے نیں، یار اسلم تاں کہہ رہیا بھئی بڑے چنگے 1000 وچ ہے۔ نہیں، ایہہ گل غلط ہے، ٹھیک ہے نا؟ نہیں، چھوٹے ہن ذرا، رنگ وی جیہڑا نا تھوڑا جیہا ہرا ہے، تاں واسطے جیہڑا نا 1000 روپے۔ ہاں، ایہہ گل ضرور ہے کہ ماڑا بندہ ضرور کھا سکدا۔ ایہہ گل ہے، تکڑا تکڑیاں والا مال ہوندا ہے، ماڑا ماڑیاں والا مال۔ ایہہ 1500 دی ہے، دیکھو۔ ایہہ 1500 دی۔ ایہہ دسہری ہے، کیہڑی ہے؟ ایہہ چونسا پایا۔ چونسا سر۔ کی ریٹ ہے؟ 1000 روپے دی۔ کنے کلو؟ 1000 روپے دی، 1500۔ کنیاں وچ، کنا وچ؟ وزن 9 توں 10۔ ہاں، 8-9 کلو۔ نہیں، نہیں، 8-9 کلو وزن ہے، بس اینا ہی ہے، زیادہ نہیں وزن ہے۔ 8-9 کلو ٹوٹل وزن ہے۔ اوہ پیٹی دا اینا ہی ہے، 8-9 کلو۔ اچھا، لنگڑے نوں کلر کیوں نہیں آ رہیا؟ کلر آندا ہی نہیں۔ ایہہ کنے دا لنگڑا، کنے دا؟ ایہہ 750 روپے دا کارٹن۔ 750 روپے دا کارٹن۔ ڈبل تہہ؟ ہاں، دو تہہ۔ ڈبل تہہ۔ ویکھو جی، ایہہ لنگڑا وی ہے، ٹھیک ہے نا؟ ہن ویکھو کیڈا پیارا چونسا پیا ہے، پنڈے دا چونسا، کوئی کھل تے ایہدے داغ نہیں، کوئی کچھ نہیں۔ دادا، کنے دی؟ اوہ 1500، 1400 دی۔ 1500، 1400 دی کہندا ویچی ہے۔ میرے خیال 9 کلو، 10 کلو وزن تو ہے۔ 9-10 کلو۔ اپنے کول ناشپاتی۔ ایہنوں مار کی دے رہیا؟ ایہنوں سیب مار دے رہیا۔ ایہہ بالکل انج ہی۔ ایویں نہیں، ایہنوں سیب مار۔ زیادہ مار دیندا جامنوں۔ ہاں۔ جے توں جامنوں آندا، امب دی سیب گھٹ۔ اچھا۔ گوشہ ویکھ، کیڈا پیارا گوشہ آیا ہے۔ 900۔ پتہ لگیا۔ 1100۔ ایہہ 900 ہے تاں 7 کلو پیٹی ضرور ہے۔ 7 کلو۔ ہر صورت ہے۔ 8 کلو دی کرو نا۔ 8 کلو ہو جائے گی، ہور کی لینے؟ تے انار؟ انار اوہ والا 1000 روپے دا، ایہہ 1300 روپے دا۔ 1000، 1300، یعنی کہ ایہہ چھوٹا تھوڑا جیہا دانا، ہاں، چھوٹا دانا۔ ایہہ بڑا پیارا دانا ہے، ٹھیک ہے۔ اچھا، پہلے آندا ہوندا سی بٹھی دا۔ ہاں جی۔ اج کل بٹھی نہیں آ رہیا۔ نہیں، اوہ ہجے تھوڑا ٹائم ہے۔ آندا ہوندا سی نا۔ تے ایہہ سیب دی پیٹی کنے دی؟ سیب دی سر 1700۔ 17، چار تہواں؟ چار تہواں۔ چار تہواں۔ ویکھو نا، کئی لوک کہندے نیں، یار تسلی نال پچھیا کر۔ ہن کنیاں کو آئٹماں جنیاں ہن، بندہ پچھدا پچھدا رہے۔ نہیں، نہیں، تسی تسلی کیویں کرو گے؟ اک آئٹم دے وچ اگوں 50 آئٹماں نکل 50۔ سیب ہے، سیب دے وچ اک آئٹم تھوڑی ہے۔ ہاں، سیب دے وچ کنیاں آئٹماں نیں، پتہ نہیں کیہڑی کیہڑی نسل ہے۔ ہاں، صحیح گل ہے کہ امب دے وچ 3500 نسل ہے، کیہڑی کیہڑی تسی دسو گے؟ گوشے وچ تن چار نسلاں نیں۔ گوشے وچ ہن اوہ ویکھو نا، ببو گوشہ علیحدہ تے اوہ گوشہ علیحدہ، گوشہ علیحدہ ہے، ناشپاتی علیحدہ ہے، یعنی کہ سارے جیہڑے نا مکس سودے ہو گئے، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ جی، ایہہ ہے لال بادشاہ، کمال دا جیہڑا ہے نا لال بادشاہ۔ حاجی صاحب، لال بادشاہ دی پیٹی کنے دی؟ 1200 روپے۔ 1200۔ اچھا سر جی، ایہہ سستا کیوں ہوندا دوسرا ہوندا؟ کہندے نیں جی لال بادشاہ جیہڑا نا مہنگا نہیں ہوندا، غیرت مند نہیں ہوندا۔ ہن جیہڑا نا اصل اصل لال بادشاہ ہن شروع ہویا۔ لال بادشاہ شروع ہن ہویا ہے۔ تے ہن شروع ہون لگا لال بادشاہ جیہڑا آندا ہے نا، اوہ ہن شروع ہویا۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کنے دا کلو ویچ رہے ہو؟ سر، 350۔ 350، تہاڈا بھلا ہو جاوے۔ انگور جیہڑا نا، انگور سندر خانی، ایندا ریٹ ذرا تہانوں پتہ ہے، ایہہ تھوڑا جیہا مہنگا ہوندا ہے۔ ایندا ریٹ مہنگا ہوندا ہے، دوسریاں انگوراں نالوں وی مہنگا ہوندا ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ایہہ ہین 12، ٹھیک ہے نا؟ نہیں تاں اینوں لوکی ترسدے سی، ایہہ 2000 نوں، 2200 نوں، 2400، 2500 نوں ایہہ دھڑی ہیگی سی، لیکن ایندا ریٹ ہن جیہڑا ہے نا، ہن بڑا تھلے ڈگا، کیونکہ نواں آ گیا نا، تے نویں دا فیر ریٹ جدوں آئے گا، اوہ وی تھلے ہی اک واری آندا ہے۔ کنے کنے دی دھڑی لائی ہے شیرا؟ آئے، اج مفت لائی ہے، فیر ونڈ دے جے مفت ہے تاں ہے۔ بڑا پیارا ہے۔ کی ریٹ ہے؟ ایہہ پیٹی ہیگی 1650 روپے دی باؤ جی۔ چار تہواں؟ چار تہواں جی۔ چار تہواں جی، 1650 روپے۔ مال ویکھو، رعایت ملے گا ایتھوں۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ تے دھڑی کنے کنے دی؟ دھڑی لائی او 800 روپے دی۔ 800 روپے دی، 700 روپے دی، ایہہ مختلف ریٹ ہے۔ ایندا کوئی اکو ریٹ نہیں ہوندا، مختلف ریٹ ہوندا۔ نال جیہڑا نا نخرے کردا ہے، لیکن جیہڑی چنگی توں چنگی پیٹی وی ہے نا ایس ٹائم آڑو دی، جیہڑی بڑی کمال دی پیٹی ہوئے گی، 850 تک، اینڈ ہو جائے تاں 9 ہو جائے بس۔ ویکھو نا، محنت ویکھ لو کنی کردے پئے، ٹھیک ہے نا؟ اینوں کم سے کم 10 منٹاں بعد ایہناں برش ماری رکھنا، 15 منٹاں بعد، 10 منٹاں بعد ایہناں برش وچاریاں ماری رکھنا۔ جی ماشاءاللہ ویکھو، توڑو توڑ جیہڑا نا ناریل پیا ہے، لیکن ناریل the rate اکو جگہ ہی پچھ لینے۔ لالا، کنے دا دانا؟ 450۔ یعنی کہ ساریاں دے مختلف ریٹ ہے؟ نہیں، سائز سائز دا فرق ہے۔ وڈے دانے جیہڑے ہونے نا، اوہ 500، 525 دا آپ نوں وچے پے۔ اچھا، اچھا، اچھا۔ چھوٹا سائز ہونے جیہڑا وچارے 400۔ تے سر، ناریل آندا کتھوں ہے؟ سری لنکا وچوں۔ جنا وی ناریل سارا سری لنکا چوں آ؟ جی ہاں۔ دیکھو، کدی ایہہ ملدا ہوندا سی 100 دا، 150 دا۔ وقت نے کتھے جا کے سٹیا ہے۔ دیکھو جی، ایہدے وچ دانے the size ہوندا، ٹھیک ہے نا؟ جیہو جیہا دانا ہوئے گا، اوہو جیہا تہانوں اگے ریٹ ملے گا۔ جیویں جیویں دانا ودھدا جائے گا، ایہہ 500، 600 تک وی ہو سکدا۔ کیوں جی، ایہناں تک ہو سکدا ہے؟ 500 تک جا سکدا دانا؟ 500 تک جا سکدا دانا، کیونکہ ایندا سائز ہوندا ہے، ایندا مختلف سائز دے حساب نال جیہڑا نا دانا وکدا ہے۔ ایندا اوویں نہیں دانا وکدا کہ جیہڑا تسی کہو نا وی اس حساب نال نہیں۔ ایندا جیہو جیہا سائز ہوئے گا، اوہو جیہا جیہڑا نا تہانوں اگے اوہ ناریل ملے گا۔ کیونکہ خاص کر ایندا ہوندا ہے پانی پینا، بڑا مزیدار ہوندا پانی۔ آڑو ویکھو کیسا ہے، ایندا کلر ویکھو۔ چٹا آڑو ہے روبن۔ ہاں، چٹا روبن۔ آڑو دا ناں چٹا روبن۔ ٹھیک ہے سر، کنے کنے دی پیٹی ہے؟ 600، 650 دی۔ تن تہواں؟ تن تہواں، ٹھیک۔ اچھا، ایتکی آڑو بڑا واقعی سستا ہویا، ایہہ گل پکی ہے۔ ایس ٹائم تقریباً جنے ہی سودے ہن، اوہ سستے۔ سر جی، کنے دا گوشہ؟ اج کل رلیا ہے نا، آڑو رلیا۔ اچھا سر جی، دیسی آلو بخارا کنے دی پیٹی؟ سر، 1200 روپے۔ 1200 دی۔ کیونکہ آلو بخارا ایس ٹائم اینڈ ہو گیا۔ آلو بخارا آیا بڑا ہے، لیکن اینڈ ہو گیا۔ ختم ہو گیا۔ آڑو جیہڑا نا، آڑو، اوہ ذرا اوہنے انی پائی ہے، لیکن اوہ ہے سستا، اوہنوں گاہک پچھدا نہیں ہے، اوہنوں گاہک پچھدا نہیں۔ کنے دا؟ 1000، 1100، 1000، 1100۔ فی الحال تھوڑا جیہا مٹھا ہے، ٹھیک ہے نا؟ اچھے والا نہیں، جیہڑا اچھا ہے نا، اوہ 1200، 1300 دا ملدا ہے۔ آلو بخارا جیہڑا اچھا ہے نا، اوہ 1200، 1300 دا ملدا ہے۔ باقی رونق واہوا لگی ہوئی ہے۔ اجے وی جیہڑا نا تھوڑا جیہا گند ہے، گند دی وجہ توں لوک جیہڑا نا گھٹ آندے نالوں نال۔ ایہہ ویکھاں، ایہہ بڑا پیارا پیا آلو بخارا، ویکھاں جیہڑی گل ہے۔ لالا، کنے دی پیٹی آلو بخارا؟ ایہہ چاچو 1000۔ 1000 روپے دی؟ 4 کلو وزن ہوئے گا۔ چاچو، ایہہ 5 کلو ہوندا، ادھا کلو کریٹ لا لو، 4.5 کلو۔ ہاں، 4.5 کلو، ٹھیک ہو گیا جی، 4.5 کلو۔ اج کل کیلے دا وی جیہڑا نا ریٹ ڈگیا ہویا، 150، 100، 150، 100، بس ایتھے کیلا وی چلدا پیا۔ ایویں گل ہے جی حاجی صاحب۔ ماشاءاللہ ویکھو، ایہہ کالا چونسا ہے۔ اچھا، ایہہ کالا چونسا the colour ویکھو نا، ایندا کلر ویکھو اور چٹے چونسے دا ویکھو، ایندے چ تہانوں فرق معلوم ہو جائے گا کہ کالا کیہو جیہا اور چٹا کیہو جیہا۔ بابا، پوری پیٹی کڈھی، خیر ہے؟ آہو۔ گاہکاں نوں دکھا رہی آں۔ گاہکاں نوں دکھا رہے آں۔ کہ اینا وزن ہے۔ ہاں، 12 کلو امب ہے۔ تے کنے دی؟ صرف 2000۔ صرف 2000۔ اک نمبر امب۔ تے ایہہ کالا؟ کالا ایہہ ہو گیا۔ اوہ تیرے کول وی تاں پیا کالا۔ ہاں، کنے دی؟ 1200 دی۔ کالے چونسے دی 1200 دی، دوسری 2000 دی۔ اچھا، ایہہ جیہڑا نا، ایہہ چنگا ہے۔ جیہڑا 2000 والا، ایہہ چنگا ہے، بہترین، فرسٹ کلاس جیہڑا امب ہے، ایہہ 2000 دا۔ ہاں جی، اگر جے ایہہ جیہڑا ایہدے توں نارمل ہوئے گا، کوئی 1700 ہوئے گا، 1500۔ دیکھو نا، ایہہ اوہدے توں تھوڑا نارمل ہیگا۔ باقی ایہدے وچ ہوندیاں نیں، کئی ورائٹیاں ہوندیاں نیں، کئی قسم دے امب ہوندے نیں، فیر اوہ سارے ہی جیہڑا نا پچھنے پیندے نیں۔ بڑی اچھی گل ہے، زبردست گل۔ سر، کنے دی پیٹی او؟ 300 روپے کلو پیندا ہے؟ جی؟ 300 روپے کلو پیندا ہے؟ نہیں، نہیں، ایہدا وزن 12 کلو۔ 2300 دی؟ 2300 دی پیٹی۔ دیکھو، جیہڑا اچھا چونسا ہے نا، اوہدا تاں ریٹ ہے نا بڑا۔ مثال جیویں گفٹ ہو گیا، شیر مار، 2500 روپے۔ ٹھیک ہو گیا۔ 1200 روپے۔ ایہہ 1200 روپے دے نشان والے۔ بابا، سارے سودے اکو جیہے، جس بندے نے چنگا رکھنا، اوہنے ماڑا وی رکھنا سودا۔ فیر اوہنے ایہہ تاں نہیں کہنا کہ میں یار۔ ہن جی اوہ کہندے نیں سٹور جا رہے، سستا ہویا نا۔ میں کہیا امب توں رج گئے جے، چک دتا امب، سیب آ گیا۔ آہ چھوٹی کنے کنے دی؟ 400 دی کہ 300 دی؟ 300 دی دھڑی۔ ایہہ تے چاٹ والے جان گے۔ تے ایہہ والی، ایہہ 800 روپے دی دھڑی۔ اگر 800 دی ہے نا تے 160 روپے کلو منڈی۔ ہاں، امب تھوڑا جیہا رکھا ہویا۔ ہاں، 160 روپے پے۔ پچھے پئی ہوئی ہے شکرقندی، چٹی شکرقندی، لیکن اجے لال نہیں شروع ہوئی، پتہ نہیں کی گل۔ لال سرکار کدوں آئے گی؟ 2 مہینے بعد، 3 مہینے بعد۔ تے ایندا کی ریٹ ہے؟ شکرقندی دا کی ریٹ ہے؟ 600 روپے۔ بڑا ریٹ، بہت زیادہ ریٹ۔ پھل اوہ سستا ہے، سبزی نالوں پھل سستا ہے۔ لوک زیادہ تاں واسطے جیہڑا نا توجہ پھل والی سائیڈ تے کر رہے۔ دیسی بخارا، دبو گوشہ۔ ہاں۔ نہیں جی، اوہی میں کہہ رہیا نا کہ سستا ہے پھل۔ بالکل۔ ہن کوئی کہوے نا بڑا مہنگا ہے تو جھوٹ مارے گا، اوہ بالکل جھوٹ مارے گا۔ دیکھو جی، تہانوں پتہ ہے کہ سیزن ہے، سیزن امب، جدھر تسی منہ کرو گے سیزن ہی تہانوں نظر آئے گا، امب ہی امب آئے گا، امب آئے گا۔ دیگر سودے بڑے ہیں، اوہ وی آن گے۔ کیوں نہیں؟ ہر بندے دا اک اپنا کاروبار ہوندا ہے۔ جنہوں کس کاروبار دا پتہ ہے، اوہی اوہ چیز لے آندا۔ جنہوں مٹھے دا پتہ ہے، اوہ مٹھا لے آندا، جنہوں پتہ ہے امب دا، اوہ امب لے آندا، جنہوں جموں دا پتہ ہے۔ یعنی کہ ہر بندے نوں اپنا اپنے کاروبار دا حساب کتاب ہوندا ہے کہ میں ایہہ چیز لیاواں گا تے میں ایہہ چیز جیہڑا نا ویچاں گا۔ لالا، کنے دی پیٹی ہے والی؟ ایہہ اچھے امب دی، بہترین امب دی۔ 1800۔ 1800 روپے، 1800 دی امب۔ ویکھو جی، جس بندے کول چنگا امب پیا ہے، اوہنے ماڑا وی رکھیا ہے، کیونکہ اوہنوں پتہ ہے میں گاہک نہیں جان دینا۔ اوہ 1400 والا وی ہوئے گا اوہدے کول، 1500 والا وی ہوئے گا، 1300 والا وی ہوئے گا، 1400 والا وی ہوئے گا۔ چاچا، ایہہ جیہڑا ہے چٹا چونسا ہے۔ 2000 والا رکھا اوہنے، دوسرے وی رکھے۔ کنا؟ کنے دا؟ 1600۔ امب تاں ویکھ نا، پنڈا ویکھی دا، امب تے پنڈا وی ویکھی دا۔ اوہ تاں نرا نہ کرو وی فیر۔ آہ چٹا کی پیا اے، آہ چٹا پیا۔ ایہہ وی کالا چونسا۔ ایہدا کی ریٹ ہے؟ 1700۔ تے کالے دا وی پچھ، کالے دا وی پچھ، کالے دا وی پچھ۔ کالے چونسے دا کی ریٹ ہے؟ 1200۔ والاں نالوں چاچو وزن ہوندا۔ یار، ہن والاں نے نہیں، ہن اوہناں پیوند کر دتا ہے۔ ہن بڑا گھٹ وال ہوندے نیں، ایہہ وی گل یاد رکھیں۔ اوہ نہیں۔ موسمی، موسمی بہار ہے۔ کنے کنے دی پیٹی؟ پیٹی دو۔ ایہہ ہے چنگا چونسا، ٹھیک ہے نا؟ جیندا ریٹ منگدے نا، ویکھ کے منگدے نیں، ایویں نہیں منگدے ریٹ کہ ایندا ریٹ ایویں ہو گیا۔ یعنی کہ چنگا جیہڑا چونسا نا، 2000 دی۔ تے سیب دی پیٹی چار تہواں برابر دیاں؟ نہیں جے کوئی کہوے بھئی تھلے والی تہہ پٹنی تے فیر اوہ زیادہ لگے، فیر وی ٹھیک۔ ایہدے فیر ٹھیک ہے۔ جیہڑا پٹھی پیٹی وکھاندا ہے نا، فیر ٹھیک ہے۔ فیر اوہ تہانوں وارے چ گل آ جاندی۔ ماشاءاللہ، فیر سودے نے آ گئے کہ سودیاں دا اک وار لازمی پتہ جے، سارے تقریباً اسی ریٹ سارے سودیاں دا پچھ لئی دا نا، تاکہ لازمی تہانوں دکھاونے ہوندے نیں کہ ہر بندے دا اپنا اپنا ریٹ ہوندا ہے۔ کسے دا اکو ریٹ نہیں ہوندا، کسے نوں کسے ریٹ تے ملا ہوندا، کیونکہ ایہناں لیاونا ہوندا بولی تے۔ جدوں بولی تے نا، فیر علیحدہ علیحدہ جیہڑا نا ایہدا ریٹ ہوندا ہے۔ ٹھیک ہے نا؟ آڑو تہانوں دسیا، بار بار آڑو دا دسی دا کہ آڑو ایتھے سستا ہے، بلکہ سودے ایس ٹائم جنے وی ہن نا، تقریباً سارے سودے سستے، تقریباً سارے سودے سستے۔ کوشش کری دی اے تے تہانوں نال نال دسدے وی جائی دا اے۔ لیکن ایس ٹائم جیہڑا نا چیری بہت مہنگی۔ جیہڑی نا چیری بہت مہنگی اے ایس ٹائم۔ 1700، 1800 نوں جیہڑا۔ لالا، کنے دی کھلی کلو ہوئے گا؟ ہیں؟ 1500 روپے کلو۔ ویکھو نا، ایہہ چیری بند پئی ہوئی اے، ایہناں بند ای ویچنی۔ تے تہانوں پتہ فیر نال سودے ہور وی، جیویں جیویں سودے آندے جاون، اوسے طریقے اک سودا دوسرے نوں مار دیندا، دوسرا سودا دوسرے نوں مار دیندا، تیسرے نوں مار دیندا۔ ہاں جی، 300 دا آڑو ویچے۔ ویکھ لو، ایہہ بھائی ہوراں دی میں تہاڈے کول بولی سناندا۔ اللہ تعالیٰ زیادہ دے، رب دی ذات تہانوں خوش رکھے۔ ایہہ بھائی ہوری آڑو دی بولی لاندے نیں تے اوہ کہندے 300 دا میں اج ویچیا۔ سر جی، کی گل، بڑی جلدی چیری مکا لئی؟ ہن مہنگی بڑی۔ سر، میری کنے کنے دی اے؟ 1500-1500 دی۔ دیکھو نا، ایہہ میری خرمانی اے 1500-1500 دی۔ ایہہ وی ہن بس تقریباً اگے نالوں گھٹ گئی اے۔ ہاں، باقی کوشش کراں گے اگے تہانوں کدھرے نہ کدھرے بولی سنان دی، ایہہ وی اسی کوشش کراں گے لازمی۔ فی الحال اسی تہانوں مال دکھاندے جائیے۔ میں کہیا جی، فجری دا رنگ ایویں ای رہندا اے؟ انج ای رہندا اے۔ کنے؟ اچھا، پہلے اک طوطا پری آندا ہوندا سی، اوہ نہیں ہن آ رہیا؟ میں یار بڑا پتہ کیتا، میں نہیں ملیا۔ کچا کہ پکا؟ اچھا، ٹھیک۔ اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ بابے کول پئی اے دیسی، دیسی آلو بخارا، ٹھیک۔ دیسی آلو بخارا۔ بابا، کنے دا دیسی؟ 1100 روپے دا۔ 1100 روپے دا دیسی آلو بخارا، ٹھیک ہے جی۔ تے بابا، انار؟ انار اک 1100 روپے، اک 1600 روپے۔ اک 1100 دا؟ 1600۔ اک 1600 روپے۔ دیکھو نا، ایہدے چ مختلف ریٹ ہوندے، چیز چنگی، ماڑی، بس ایہو ای ریٹ چلدا کہ چنگی چیز دا چنگا ریٹ، ماڑی چیز دا ماڑا ریٹ۔ ہن میں جی اک واری بنا رہیا۔ میں کہیا جی، کنے کنے دا سر آڑو؟ 800 دا۔ چنگے توں چنگا ای 800 دا، 900، 800، 900 بس۔ ایہدا کم ہو گیا، ہن پورا ہو گیا۔ ایتھے فیر تہانوں پتہ اے، ایتھے سارے مختلف سودے ہوندے نیں، ٹھیک اے نا؟ جنے وی ہن نا، تقریباً سارے سودے جیہڑے نا، دوسرے سودیاں دیاں دکاناں ایتھے ہن۔ دہیں پھلیاں وغیرہ، ایہو جیہیاں چیزاں جیہڑیاں نا، چنے، سب کجھ ایتھے ای اے۔ ایہہ کی ریٹ اے پھلیاں دا؟ 300 روپے کلو۔ او، 300 روپے کلو۔ بچے بہت تیز ہن بھائی، بہت تیز ہیگے، ٹھیک اے نا؟